ایہہ کوئی جیہڑا فیصلہ پاکستان نے لیا حملہ کرن دا افغانستان دے وچ، اوہ کوئی اچانک نہیں لیا اور نہ ہی ایہہ کسے جذباتی ردعمل دا نتیجہ سی۔ پاکستان، جو کہ میں کہیا کہ پچھلے کئی برساں توں مسلسل اک موقف دہراندا پیا سی کہ افغانستان دی سرزمین اوہدے خلاف استعمال ہوندی پئی ہے اور پوری دنیا نوں پتہ ہے اس چیز دے بارے چ۔ مذاکرات وی ہوئے، بہت چیزاں ہوئیاں، لیکن زمینی حقائق بدلدے ہوئے نظر ہی نہیں آئے۔ قطر دے وچ وی ٹیبل ٹاک ہوئی کہ افغان طالبان نے اپنی پالیسی دے تحت ایہناں ملیٹنٹس گروپس نوں جیہڑا نا اوہ ایکٹو رکھیا ہویا ہے اور ایہہ دہشت گردی کیتی جاندی ہے۔ ماضی دے وچ پاکستان نے کئی واری شواہد پیش کیتے ہے کہ بھارتی خفیہ نیٹ ورکس کداں افغانستان دی سرزمین نوں پاکستان دے خلاف پراکسی سرگرمیاں واسطے استعمال کردے رہے، چاہے اوہ کلبھوشن یادو دا معاملہ ہووے یا چاہے سرحدی علاقیاں دے وچ مشکوک روابط ہون۔ جیہڑی ایہہ حالیہ کارروائی ہے، ایہدے وچ صرف اور صرف کابل واسطے اک پیغام نہیں سی، بلکہ ایہہ نئی دہلی نوں وی سمجھاؤنا سی۔ افغانستان مساں مساں اک نھیرے چوں نکلیا سی اور اوہنے اجالے وچ جانا سی، لیکن افغانستان اور افغانستان دی عوام مزید نھیرے دے وچ جاندی پئی۔ سوشل میڈیا دے اُتے جیہڑا جھوٹا پروپیگنڈا چلاندے آ نا، پاکستانی مسلمان ہیں، افغانستان بھی مسلمان ہے، دونوں بھائی بھائی آپس میں لڑ رہے ہیں، امریکہ اور اسرائیل تو یہی چاہتا ہے کہ بھائی بھائی آپس میں لڑیں۔ تاں ایہہ وی بھائی ہوندے جیہڑا ساڈیاں بازاراں دے وچ دہشت گردی کردے، سکولاں دے وچ دہشت گردی کردے، مدرسیاں دے وچ دہشت گردی کردے، ساڈے مساجد نوں، آہ پچھلے جیہڑا میں ترلئی والے واقعے دی گل کیتی ہے، ایہہ بھرا کردے نیں۔ دہشت گرداں دا کوئی مذہب نہیں ہوندا۔ جدوں پاکستان نے آکھیا کہ بار بار، من جا یار، آپدی سرزمین ساڈے خلاف استعمال نہ ہون دے، جدوں اوہ نہیں ہویا تے فیر پاکستان نے ایہہ فیصلہ کیتا کہ جیہڑی سرزمین ساڈے خلاف استعمال ہوندی پئی ہے، اس سرزمین دے اُتے جا کے ہی کیوں نہ دہشت گرداں نوں جیہڑا نا اوہ نشانہ بنایا جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اچھا، میں کجھ دن پہلے وی جیہڑا نا اوہ پاکستان اور افغانستان دے درمیان کشیدگی چلدی پئی ہے، اوہدے بارے چ ولاگ کیتا ہے۔ لیکن ایہہ کشیدگی ہجے تک جاری ہے، کیونکہ ظاہری گل ہے پچھوں انڈیا جیہڑا ہیگا اوہ فل سپورٹ دے رہیا ہے افغانستان نوں۔ لیکن کوئی گل نہیں، پاکستان ہر چیز the front fit دے اُتے جا کے جیہڑا نا مقابلہ کردا۔ اوہ تازہ ترین جیہڑی ڈیولپمنٹ ہے، اوہدے بارے چ ہی آپاں گل بات کراں گے اس ولاگ دے وچ۔ لیکن اج دا جیہڑا ایہہ ولاگ ہے نا، میں اوہنوں شروع کرن توں پہلے اک چیز کہنا چاہنی ہاں کہ جیہڑی اج دی صورتحال ہے، اگر آپاں جذبات توں ہٹ کے اک اسٹریٹجک زاویے نال دیکھیے تاں تصویر تھوڑی جیہی مختلف نظر آندی ہے۔ اور ایہہ کوئی جیہڑا فیصلہ پاکستان نے لیا ہے نا اوتھے حملہ کرن دا افغانستان دے وچ، اوہ کوئی اچانک نہیں لیا، اوہ کوئی اچانک فیصلہ نہیں سی اور نہ ہی ایہہ کسے جذباتی ردعمل دا نتیجہ سی۔ پاکستان، جو کہ میں کہیا ہے کہ پچھلے کئی برساں توں مسلسل اک موقف دہراندا پیا سی کہ افغانستان دی سرزمین اوہدے خلاف استعمال ہوندی پئی ہے اور پوری دنیا نوں پتہ ہے اس چیز دے بارے چ۔ مذاکرات وی ہوئے، بہت چیزاں ہوئیاں نیں۔ تحریک طالبان پاکستان دے عناصر سرحد پار محفوظ ٹکانیاں وچ بہہ کے پاکستان دے اندر جیہڑے نیں نا اوہ حملے کردے رہے۔ ساڈے فوجی جواناں نوں نشانہ بنایا جاندا رہیا۔ چیک پوسٹاں دے اُتے فائرنگ ہوندی رہی، خودکش دھماکے ہوندے رہے اور ہر واری اسلام آباد نے پہلے سفارتی دروازہ کھٹکھٹایا، ڈوزیئر وی دتے گئے، شواہد وی فراہم کیتے گئے، بارڈر مینجمنٹ دی جیہڑی تجاویز نیں اوہ وی دتیاں گئیاں، مشترکہ انٹیلیجنس شیئرنگ دی گل بات وی کیتی گئی، لیکن زمینی حقائق بدلدے ہوئے نظر ہی نہیں آئے۔ قطر دے وچ وی بہہ کے ٹیبل ٹاک ہوئی کہ افغانستان جیہڑا ہے اوہ پاکستان دے خلاف ایہہ جیہڑے ملیٹنٹ گروپس نیں نا، ایہناں نوں پاکستان دے خلاف نہ استعمال ہون دیوے۔ تاں اودوں طالبان نے آکھیا جی کہ تسی سانوں 11 ارب ڈالر دے دیو، اسی ایہناں گروپاں نوں کتے ہور شفٹ کر دینے آں۔ تے پاکستان نے کہیا، ٹھیک ہے، اسی دین نوں تیار ہاں تہانوں 11 ارب ڈالر، لیکن سانوں رٹن فارم چ تسی لکھ کے دے دیو۔ لیکن رٹن فارم دے اُتے کجھ وی لکھ کے نہیں دتا۔ اچھا، میرے دماغ وچ نا دو سچویشنز جیہڑیاں نیں نا، اوہ نیں ویسے۔ اوہ دو سچویشنز ایہہ ہو سکدیاں نیں کہ جیہڑی ایہہ افغان طالبان، جیہڑی افغان گورنمنٹ ہے، یا تاں اوہدی رٹ بڑے مخصوص علاقے تک ہے اور کجھ علاقیاں تک جیہڑے ایہہ ملیٹنٹ گروپس نیں نا، اوہناں دی رٹ جیہڑی ہے اوہ قائم ہے اور اوہ اپنی مرضی نال ایہہ فیصلے کردے نیں۔ اوہ افغانی جیہڑی گورنمنٹ ہے یا جیہڑے افغان طالبان نیں، اوہناں دے اوہ کہن کارج نہیں ہے کہ اوہ آپدی مرضی کردے، جیہدے اُتے اوہ مرضی اوہ حملہ کر دین، جو مرضی اوہ کرن، کیونکہ اوتھے پورے افغانستان دے وچ افغان طالبان دی جیہڑی رٹ ہے اوہ موجود نہیں ہیگی۔ دوسری، ایہہ وی سچویشن بڑی خطرناک ہے، اور دوسری سچویشن جیہڑی ہیگی ہے اوہ ایہدے توں زیادہ خطرناک ہے۔ اوہ ایہہ ہو سکدی ہے کہ افغان طالبان نے اپنی جیہڑی نا اوہ پالیسی دے تحت ایہناں ملی ٹنٹس گروپس نوں جیہڑا نا اوہ ایکٹو رکھیا ہویا اے اور اک پالیسی دے تحت ایہہ دہشت گردی کیتی جاندی اے، جو کہ مینوں لگدا اے کہ ایہہ آلی جیہڑی پوزیشن اے یا سچوایشن اے، ایہہ زیادہ ہو سکدی اے کہ افغان طالبان اپنی گورنمنٹ دی پالیسی دے تحت ایہہ جیہڑے دہشت گرد جیہڑے عناصر نیں یا ملی ٹنٹ گروپس نیں، ایہناں دی پشت پناہی کردا اے، ایہناں نوں محفوظ پناہ گاہاں دیندا اے اور ایہہ ایہناں دی ریاستی پالیسی ایہناں نے شامل کیتی ہوئی اے۔ ایہہ ملی ٹنٹ گروپس افغان طالبان دی اک ریاستی پالیسی اے اور اگر ایسا ہے، جو کہ مینوں لگدا اے کہ ایداں ہیگا اے، تاں ایہہ انتہائی خطرناک سچوایشن اے، خاص کر کے افغانستان واسطے وی، افغانستان دی عوام واسطے وی، کیونکہ افغانستان مساں مساں اک نھیرے چوں نکلیا سی اور اوہنے اجالے وچ جانا سی، اوہنے روشنی ول جانا سی، لیکن افغانستان اور افغانستان دی عوام اک روشنی دی طرف جان دی بجائے مزید نھیرے دے وچ جاندی پئی اے۔ پاکستان نے ایون کہ پوائنٹ آؤٹ we کیتیاں لوکیشنز جیہڑیاں نیں نا اور افغان طالبان نوں دتیاں نیں کہ بھئی ایہہ ایہہ جگہ نیں، ایہہ ایہہ ٹھکانے نیں جتھوں پاکستان دے خلاف دہشت گردی ہوندی اے۔ ٹھیک اے، ایہہ ریاست دے سامنے اک بنیادی سوال جیہڑا نا ہوندا اے کہ اگر مسلسل بار بار وارننگز دے باوجود خطرہ برقرار رہوے، تاں فیر جیہڑے شہری نیں اوہناں دی جان و مال دا تحفظ کداں یقینی بنایا جاوے؟ اور ایہی اوہ پس منظر اے جیہدے وچ ایہہ حالیہ کارروائی جیہڑی اے نا اوہ دیکھنا ضروری اے۔ جدوں پاکستان نے آکھیا کہ بار بار، من جا یار، آپدی سرزمین ساڈے خلاف استعمال نہ ہون دے، جدوں اوہ نہیں ہویا تے پاکستان دی طرفوں ایہہ کیتی گئی کارروائی اک روایتی جنگ دا اعلان نہیں سی، بلکہ واضح انٹیلیجنس دی بنیاد دے اتے ہر مخصوص اہداف نوں نشانہ بناؤن دا اقدام سی۔ اور پیغام بڑا صاف سی کہ پاکستان آپدی سرحداں دے اندر دہشت گردی برداشت نہیں کرے گا، کیونکہ بہت ہو گیا۔ ایون کہ جیہڑا ایہہ حالیہ ترلئی آلا واقعہ اے نا، ایہہ داعش نے کیتا اور ساری جیہڑی پلاننگ اے، جیہڑے تانے بانے نیں، ایہہ افغانستان دے وچ سی۔ ٹھیک اے، ہن بہت ہو گئی اے۔ بین الاقوامی قانون دے وچ وی ایہہ اصول موجود اے کہ اگر کسے ریاست دی سرزمین دوسرے ملک دے خلاف دہشت گردی واسطے استعمال ہوندی پئی اے، تاں اوہ ریاست ایہنوں اگر روکن دے وچ ناکام ہو جاوے، تاں متاثرہ جیہڑا ملک اے، جیہدے خلاف ایہہ دہشت گردی کیتی جا رہی اے، اوہ آپدے دفاع دا پورا پورا حق رکھدا اے۔ اور ایہی حق پاکستان نے استعمال کیتا اے۔ اور پاکستان نے کوئی غلط کارروائی نہیں کیتی اے۔ اور جیہڑا ایہہ سوشل میڈیا دے اتے جیہڑا جھوٹا پروپیگنڈا چلاندے آ نا کہ پاکستانی مسلمان ہیں، افغانستان بھی مسلمان ہے، دونوں بھائی بھائی آپس میں لڑ رہے ہیں، امریکہ اور اسرائیل تو یہی چاہتا ہے کہ بھائی بھائی آپس میں لڑیں، تاں ایہہ وی بھائی ہوندے جیہڑا ساڈیاں بازاراں دے وچ دہشت گردی کردے، سکولاں دے وچ دہشت گردی کردے، مدرسیاں دے وچ دہشت گردی کردے، ساڈے مساجد نوں؟ آہ پچھلے جیہڑا میں ترلئی والے واقعے دی گل کیتی اے، ایہہ بھرا کردے نیں۔ دہشت گرداں دا کوئی مذہب نہیں ہوندا، دہشت گرد دا کوئی مذہب نہیں ہوندا۔ ایہہ اوہ عناصر نیں جیہڑے پاکستان نوں نشانہ بناندے آ۔ بیانات آپدی جگہ تے، لیکن ریاستی ذمہ داری جیہڑی اے اوہ عملی اقدامات نال ثابت ہوندی اے۔ افغانستان واسطے ایہہ لمحہ جیہڑا نا بڑا اک خود احتسابی دا وی ہیگا، کیونکہ خطہ مزید، خاص کر کے افغانستان، عدم استحکام برداشت نہیں کر سکدا، عدم استحکام دا متحمل نہیں ہو سکدا۔ اچھا، ایتھے اک نا ہور بڑا اہم زاویہ اے اور اوہ زاویہ ہیگا بھارت دا، بھارت دے کردار دا۔ ماضی دے وچ پاکستان نے کئی واری شواہد پیش کیتے ہے کہ بھارتی خفیہ نیٹ ورکس کداں افغانستان دی سرزمین نوں پاکستان دے خلاف پراکسی سرگرمیاں واسطے استعمال کردے رہے۔ بہت وڈے ثبوت وی نیں، چاہے اوہ کلبھوشن یادو دا معاملہ ہووے یا چاہے سرحدی علاقیاں دے وچ مشکوک روابط ہون۔ اسلام آباد ایہہ موقف اختیار کردا رہیا ہے کہ نئی دہلی جیہڑا ہے اوہ افغانستان توں اک اسٹریٹجک سٹیج دے طور دے اتے دیکھدا ہے، جس توں پاکستان دے اتے جیہڑا نا اوہ دباؤ پایا جا سکے۔ جیہڑی ایہہ حالیہ کارروائی ہے، ایہدے وچ صرف اور صرف کابل واسطے اک پیغام نہیں سی، بلکہ ایہہ نئی دہلی نوں وی سمجھاؤنا سی کہ پاکستان جیہڑا نا اوہ چپ کر کے تہانوں دیکھدا نہیں رہوے گا، پاکستان خاموش تماشائی بن کے نہیں رہوے گا۔ بھارت دا جو کردار ہے اوہ وی ساریاں دے سامنے واضح ہے۔ اہم گل ایہہ وی ہے کہ ایہہ کارروائی محدود اور ٹارگٹڈ سی۔ نہ شہری آبادی نوں نشانہ بنایا گیا اور نہ ہی کسے وسیع تباہی دی حکمت عملی اپنائی گئی ہے۔ اک مکمل طور تے ایہہ حساب شدہ اک قدم سی، جیہدا مقصد صرف اوہناں عناصر نوں پیغام دینا سی جو کہ سرحد پار بہہ کے پاکستان دے اندر خونریزی کردے آ۔ پاکستان خود جیہڑا نا اوہ دہشت گردی دا بہت وڈا شکار رہیا ہے۔ کنیاں جاناں قربان کیتیاں پاکستان نے، 70,000 توں زیادہ جاناں دی قربانی دے چکیا پاکستان۔ معیشت نوں ارباں ڈالر دا نقصان برداشت کرنا پیا ہے۔ اس دے باوجود اگر اوہ آپدے دفاع واسطے کھڑا ہوندا ہے تاں تسی ایہنوں جارح نہیں قرار دے سکدے کہ جی ایہہ بڑا جارح ہے۔ نہیں، اوہنوں جارح قرار دینا حقیقت دے وچ ایہہ صرف نظر ہوئے گا۔ ہن جیہڑی ایہہ تازہ پیش رفت ہے، اوہدے مطابق سرحدی علاقیاں دے وچ سیکیورٹی ہائی الرٹ ہے۔ سفارتی سطح دے اتے وچوں وچ رابطے جاری نیں اور دونوں پاسے بیانات دا تبادلہ وی ہوندا پیا۔ خاص کر کے افغانستان نچدا پیا بھارت دیاں انگلاں دے اتے۔ عالمی برادری دیاں نظراں اس وقت خطے دے اتے جمیاں پئیاں، کیونکہ کوئی وی فریق جیہڑا نا اوہ کشیدگی نوں کھلی جنگ دے وچ تبدیل ہوندا نہیں دیکھنا چاہندا۔ پاکستان نے واضح ہمیشہ، اک واری نہیں، کئی دفعہ واضح کیتا ہے بھارت دے معاملے دے وچ وی کہ اسی امن ہی چاہنے ہاں، لیکن ساڈا امن دی خواہش کرنا یا امن چاہنا، ایہدا ہرگز مطلب ایہہ نہیں ہے کہ اسی کمزور ہاں۔ اگر سرحد پار توں حملے ہوندے ہے تے پاکستان جواب دین دا مکمل طور دے اتے حق رکھدا ہے اس چیز دا۔ ایہہ لمحہ جیہڑا نا، اوہ ایہہ لمحہ فکریہ ویسے افغانستان واسطے وی ہے۔ ایہہ فیصلہ ہن افغانستان نے کرنا ہے کہ اگر کابل واقعی ایہہ چاہندا ہے کہ اوہدی سرزمین جیہڑی ہے اوہ کسے وی دوسرے ملک دے خلاف استعمال نہ ہووے، تاں اوہنوں عملی طور دے اتے کوئی نہ کوئی قدم چکنا پئے گا۔ لیکن ہن پاکستان دی سچویشن تاں ایہہ بنی پئی ہے کہ پاکستان نے تاں ایہہ چیز آکھی افغانستان نوں کہ تہاڈی سرزمین استعمال ہوندی پاکستان دے خلاف، تے فیر پاکستان نے ایہہ فیصلہ کیتا کہ جیہڑی سرزمین ساڈے خلاف استعمال ہوندی پئی ہے، اس سرزمین دے اتے جا کے ہی کیوں نہ دہشت گرداں نوں جیہڑا نا اوہ نشانہ بنایا جاوے۔ لیکن خطے دے وچ ودھدی ہوئی کشیدگی جیہڑی ہے، اوہ کدے وی چنگی نہیں ہوندی۔ مشترکہ بارڈر مینجمنٹ، حقیقی انٹیلیجنس کوآرڈینیشن اور دہشت گرد نیٹ ورکس جیہڑے نا، اوہدے خلاف اک واضح جیہڑا ایکشن ہے، اوہ اک راستہ ہوندا ہے، لیکن کشیدگی نوں کم نہیں کر سکدا۔ ٹھیک ہے، آخر دے وچ ایہی چیز ہی ہے کہ ہجے وی افغانستان واسطے ایہہ اک قسم دی وارننگ ہی ہے کہ افغانستان چاہوے تاں اپنے معاملات نوں ٹھیک کر سکدا ہے، تاکہ دوناں ملکاں دے درمیان جیہڑا سرحدی تناؤ ہے، اوہ گھٹ ہو سکے۔ ایہہ پورے خطے دے اک اسٹریٹجک بیلنس دا معاملہ وی ہیگا۔ پاکستان نے تاں آپدا موقف بڑا واضح کیتا ہے کہ ایہدی سرزمین محفوظ ہیگی ہے اور اسی آپدے شہریاں دا تحفظ ہر قیمت دے اتے یقینی بناواں گے۔ پاکستان تھک چکیا وی بہت ہو گیا اور اسی مزید جیہڑا نا اوہ جاناں دے نذرانے پیش نہیں کر سکدے۔ ساڈے ایتھے بازار محفوظ نہ ہون، سڑکاں محفوظ نہ ہون، گلیاں محفوظ نہ ہون، محلے محفوظ نہ ہون، سکول محفوظ نہ ہون، بازار محفوظ نہ ہون، تے ہن جیویں فیر افغانستان ایہہ تھریٹس دیندا پیا کہ جی اسی نشانہ بناواں گے پاکستان نوں، جگہ جگہ دہشت گردانہ کارروائیاں کراں گے۔ فیر دیکھ لو، جدوں میزائل ٹھوکے جاندے نیں، جدوں اک فیر کارروائی کیتی جاندی ہے، اودوں فیر چیکاں کوکاں وی ماردے آ کہ ہائے ہم تو مر گئے، ہمیں بچاؤ۔ فیر پچھوں بالکل انڈیا آ جاندا ہے پورا بیک اپ دین واسطے۔ ایتھے میں اک چیز کوٹ کر دیواں ویسے کہ فائدہ اور حاصل کچھ وی نہیں ہیگا اس چیز دے وچ۔ ہجے وی پاکستان اور افغانستان دے درمیان سرحد دے اتے جیہڑیاں جھڑپاں نیں، اوہ جاری نیں۔ اسی دعا دے نال کہ پاکستان دی جیہڑی عوام ہے، اوہ اسی واسطے محفوظ ہے کیونکہ بارڈر دے اتے ساڈے جوان موجود نیں۔ بارڈر دے اتے اوہ اپنا سینہ چوڑا کر کے کھڑے ہوندے ہے کہ کوئی وی آنچ، کوئی وی مصیبت جیہڑی ہے، اوہ میرے سینے تے آوے اور اگے وطن دے اندر نہ جاوے۔ ایہی جیہڑا نا اوہ ساڈا جذبہ ہے اور ایہی ساڈی محبت ہے اپنے ادارے دے نال، اپنی فوج دے نال۔ افغانستان واسطے پیغام ایہی ہے کہ ہجے وی بچن دے تھوڑے بہت چانسز ہیگے نیں، ورنہ اگے ہو سکدا ہے کہ تباہی مزید ودھ جاوے اور جیہدے توں گریز ہی کرنا چاہیدا ہے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔